درود لامحدود سید الانبیاء تاجدار انبیاء فخر انبیاء ختم رسول مولا کل علی سود جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا صفات لا تعداد علیہ السلام تو بعد آج ذوالحجہ شریف کی 19 تاریخ ہے، اسلامی سال کا آخری مہینہ ہے اور یہ اندر حج کعبہ عید الاضحیٰ اور اس کے بعد 18 ذی الحج نو حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم آپ کی ولایت کا اعلان غدیر کے مقام کے اوتے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ان لفظوں کے نال بیان فرمایا من کنت مولا فہذا علی مولا، جدا میں مولا اودا علی مولا۔ حضرت فاروق اعظم نے حضرت علی المرتضیٰ کی بارگاہ جلد کی تھی، اے علی المرتضیٰ تسی میرے بھی مولا تے کائنات دے مومنا دے بھی مولا۔ صحابہ کرام کی محبت، صحابہ کرام کا پیار، صحابہ کرام کا اخلاص اور آپس کے اندر رہن سہن کے جڑے طریقے سی وہ محبت اخلاص دے تاریخ اسلام پڑھ کے دیکھو، تاریخ صحابہ پڑھو، صحابہ انسائکلوپیڈیا پڑھو تو وہ دے اندر صحابہ کرام کی محبتوں کا پتہ چلتا ہے۔ جڑے لوگوں نے صحابہ کرام کو آپس کے اندر لڑایا یا انہوں نے اندر جنگ کا ماحول پیدا کیتا، وہ دنیا کے اوپر بھی خسارے والے نے، آخرت میں بھی خسارے والے نے، کیونکہ امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم کی بارگاہ وچ جس صحابی نے جڑا کوئی چھوٹا جا صحابی ادنا جا صحابی بھی ہے حضور صلی اللہ علیہ وسلم نے محبت کی نظر نال جس ویکھے ہے، وہ جڑے گھوڑے تے سوار ہویا ہے اس گھوڑے دے نک وچ جڑا پانی وگیا ہے نا، اس پانی کا مقابلہ بھی تمام کائنات دے غوث قطب ابدال مل کے بھی نہیں کر سکتے۔ صحابہ دی سواریاں دے تھلے پیراں دے جڑی دھول اٹھی اودا مقابلہ بھی تمام کائنات دے غوث قطب ابدال مل جان تے صحابی دا وہ درجہ ہے جڑا ادنا صحابی۔ اور صحابہ کے اندر امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صحابہ کرام کے 9 درجے نے، 9 درجے کے اندر اللہ تبارک و تعالیٰ کے پیارے محبوب نے صحابہ کرام کو تقسیم فرمایا اور رب کائنات نے انہیں تقسیم ہی فرمائی کہ پہلے درجے کے اندر جو صحابی نے وہ 4 نے۔ پہلے صحابی کا نام ہے ابو بکر صدیق، دوسرے کا نام ہے عمر فاروق، تیسرے کا نام ہے عثمان غنی، چوتھے کا نام ہے حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم رضی اللہ تعالیٰ عنہم۔ یعنی پہلے درجے کے اندر یہ 4 صحابی نے، انہوں نے مقابلے کا تھلے کوئی نہیں۔ اس کو دوسرے درجے کے اندر عشرہ مبشرہ 10 صحابی امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے، انہاں 10 دے وچ بھی پہلے 4 یہ ہوئی نے، انہاں 10 دے وچ بھی پہلے 4 یہ ہوئی نے۔ اور اس تو بعد تیسرے درجے کے اندر وہ صحابی جڑے نقبا صحابہ نے، نقیبان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، وہ 12 صحابی نے۔ اور چوتھے درجے کے ہوتے وہ صحابی نے جڑے 40 وحی لکھن والے سن، یعنی کاتبان وحی جنہاں نوں کہا جاتا ہے، 40 صحابی وہ سن۔ اس تو بعد 5ویں درجے کے ہوتے 313 بدر والے، 6ویں درجے کے ہوتے 700 صحابی میدان احد والے، اور 8ویں درجے کے ہوتے بیت رضوان والے 1425 صحابی، اور 9ویں درجے کے ہوتے 12,000 صحابی فتح مکہ والے۔ یہ 9 درجے نے صحابہ کرام دے۔ اس تو کہ اللہ نے فرمایا جڑا جنی کرے گا وہ درجہ پائے گا، درجے اتنے صحابہ دے مک گئے۔
باری حبشہ والی ہجرت فرمائی دوجی باری مدینہ تو منورہ وال ہجرت فرمائی امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے صحابی کا نام تمام صحابہ کرام دے وچوں صحابت دے بادشاہ حضرت عبداللہ بن عمر فرماتے ہیں میرے آقا میرے ملجا میرے بابا نے فرمایا حضرت عثمان غنی موسی حضرت ابراہیم علیہ السلام دے نام تشبیہ دیتے ہیں حضرت ابراہیم علیہ السلام دے نام کیوں آپ علم کے اندر حیا کے اندر رحم دلی کے اندر اور شکل و صورت کے وچ حضرت ابراہیم علیہ السلام دے مشابہ سے امام الانبیاء نے فرمایا میرا عثمان انجے جویں میرا ابراہیم خلیل اللہ سی انہاں دی رحم دلی اے دی رحم دلی وہ بھی علم دے بادشاہ اے بھی علم دے بادشاہ وہ بھی حیا دے بادشاہ اے بھی حیا دے بادشاہ اور امام الانبیاء نے فرمایا دنیا تے آخرت دے اندر ہر نبی دا ایک خلیل ہوندا ہے میرا خلیل عثمان غنی سبحان اللہ میرا خلیل عثمان خلیل فرمایا ہر نبی دا جنت دے اندر ایک رفیق ہوئے گا ہر نبی دا جنت وچ ایک رفیق ہوئے گا تے میرا رفیق جنت وچ
برادری بھی اتنے بنو امیہ خاندان دے حضرت عثمان غنی نے تو کثیر تعداد کے اندر انہاں دے عزیز و اقربا اتنے موجود نے. اگر عثمان غنی نو بھیجیے تو گل ذرا سوکھی ہو جائے گی. امام الانبیاء نے فرمایا میں مشورہ عمر فاروق تیرا پسند کرتا. جناب نبی کریم تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان غنی کو آواز دی تھی. عثمان غنی اٹھے. امام الانبیاء نے فرمایا اے عثمان میں چاہنا میرا سفیر بن کے مکے میں جا, میرا سفیر بن کے مکے کے اندر جا اور اتنے جا کے انہاں مشرکین مکہ دے نال تم تو شہید کر انہاں نوں کہو اسی صرف عمرے واسطے آ رہے ہیں, جنگ واسطے نہیں, فتنے واسطے نہیں, فساد واسطے نہیں. حضرت عثمان غنی نے فرمایا میں تنوار دیواں تے منوار دیواں, میں تنوار دیواں تے منوار دیواں, مدینے دے جن تو میں جنوار. سوچن والی گل ہے روز میرے مکے دے وچ جانا پسند مترادف سی کیونکہ ہجرت کر کے مسلمان سارے نکل گئے, نبی پاک کے نکل گئے. ہن پیچھے سی مشرکین مکہ, انہاں دے ہاتھ جڑا مسلمان چڑھدا انہاں جو اثر کرنا سی یہ پھر اللہ ہی جانتا ہے. لیکن عثمان غنی نے پرواہ نہیں کی, پرواہ نہیں کی. ایک اعلان کیتا سب کچھ یار حوالے تیرے, او سب کچھ یار حوالے تیرے, اے جنی جان بھی تیری, میں کو جیتا مالک تو ہے, شرم رکھی ہن میری. میرا تن ہے قربان, میرا من بھی قربان. حضرت عثمان غنی چل پئے. امام الانبیاء دے سیاپا دے آپ مقام حدیبیہ دے وچ لگے. عثمان غنی مدینہ مکہ المکرمہ دے اندر اپنے قدم دے گھر دے اندر عبداللہ بن سعد دے کول آ گئے. حضرت جناب عثمان غنی نے پوچھا اے مکے والو, میرے آقا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم اور میرے بھائی صحابہ کرام عمرہ کرنا چاہتے ہیں, تہاڈی کی رائے ہے؟ انہاں کہا تسی عمرے دی گل پہ کردے ہو, اسی بڑن دیر تے تہاڈا راہی نہیں بھی تسی دوبارہ ایتھے آ کے بڑھو. اے عثمان تو عمرہ کر سکنا ہے, تو عمرہ کہ بلادریاں دے منہ ادو بھی رکھے جاتے ہیں, تو عمرہ کر سکنا ہے. باقی کسے پاسا پڑھن دینا نہ تیرا نبی آ سکتا ہے, نہ تیرے باقی یار صحابہ آ سکتے ہیں. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے ایمان تو قربان جائے ہوتا اج تک کو مولوی ہوتا اج تک کو بندہ تے انہاں آکھیا یار میں تے چلو آیا, میں تے طواف کر لوانا, میں تے آیا تے میں تے طواف کر لوانا. وہ آپے جدوں آن گے پھر کر لین گے, باقی نہ مرن نہیں پہ دیندے, مینوں چھٹی پہ دیندے, چلو میں تے کراں. لیکن میں قربان جاواں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے آکھیا تسی طواف کرنا تے کر سکدے ہو, باقیاں نوں آن دی اجازت نہیں, اگلے سال آ کے طواف کر لینا. حضرت جناب عثمان غنی نے فرمایا چلیو تو
علی مرزا نے فرمایا میرے آقا ہے میرے مرزا نے ماتا جی دیر تک یہ باقی صحابہ بدلا لیتے نہیں ہمیں لیتے لیکن میں علی مرزا شاہ مردا شیریت قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار میں بدلا لینے تو بغیر نہیں جانا وہ سارے صحابہ کرام نے امام الانبیاء نے حضرت عمر فاروق نے ہاتھ رکھیا اتنے دوجے رکھیا اتنے تیجے رکھیا 1425 صحابہ نے بیعت کی تھی ادھر صحابہ بیعت پہ کر دے ادھر سورہ فتح کا پیغام لے کے جبریل امام الانبیاء کی بارگاہ چ آیا لقد رضی اللہ عن المؤمنین اذ بعث عن المؤمنین اے کائنات دے پیارے رسول بے شک انہاں تے میں راضی ہو گیا جڑا تیرے ہاتھ دے اوتے تحت شجرہ اے درخت دے تھلے بیعت کیتی سارے صحابہ نے حضور دے ہاتھ تے آ کے بیعت کی اس لیے بیعت ہو گئی نا سارے صحابہ دی اتنے اللہ دی قدرت نے ویکھیا فرمایا جبریل پیغام لے کے جا میرے محبوب دی بارگاہ لقد رضی اللہ عن المؤمنین سونیا میں انہاں تیرے غلاماں تے انہاں مومناں تے راضی ہو گیا ملاقات ناراض ہو گئے تے فرق پیدا نہیں جب اللہ دا میں راضی ہوں اللہ دا لقد رضی اللہ عن المؤمنین اے جننے مومن تیرے ہاتھے بیعت پہ کرتے ہیں انہاں مومناں وچ ابو بکر بھی موجود ہے عمر بھی موجود ہے علی مرتضیٰ بھی موجود ہے طلحہ زبیر بھی موجود ہے بلال سلمان فارسی بھی موجود ہے اللہ نے لقد رضی اللہ عن المؤمنین انہاں مومناں تے میں راضی ہو گیا گل سمجھے تسی انہاں مومناں تے میں راضی ہو گیا کنہاں تے ابو بکر تیرے کول ہے میں تے راضی عمر تیرے کول ہے اے تے میں راضی عثمان تیرا سفیر بن کے گیا او تے میں راضی علی تیرے کول ہے میں اے تے راضی علی انہاں بھی سارے وچ نبی انہاں علی سارے نبی سارے وچ علی مرتضیٰ کرم اللہ وجہ کریم نے فرمایا اور کوئی بدل لگے نہ لگے میں لواں گا ایک رب کائنات نے نہ سارے دی محبت نو ویکھیا ہر کائنات نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اے محبوب کریم میں تیرے انہاں مومناں تے انہاں غلاماں تے میں راضی ہو گیا جنہاں ایک درخت دے تھلے تیری بیعت کیتی جس نے سارے دی بیعت ہو گئی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اینڈ کر کے اپنا کھبا ہاتھ مبارک اٹھایا فرمایا ہذہ ید عثمان ہے میرے صحابہ ہے عثمان دا ہاتھ جے میرا توجہ ہے سارے جس نے 1425 صحابہ نے بیعت کر لی نا امام الانبیاء نے فرمایا ہاتھ ہذہ ید عثمان اے ہاتھ عثمان دا ہاتھ ہے اے ہاتھ نبی دا ہاتھ ہے ایسے کر کے اتنے رکھ کے آپ نے فرمایا نبی دا ہاتھ تیرے عثمان دی بیعت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے عثمان دی بیعت ہے لوکاں اعتراض تھے کہ تڑیا بنا کر جب نبی نو پتہ ہوتا تے نبی بیعت کیوں لیندا جے نبی نو علم غیب ہوتا تے نبی بیعت کیوں لیندا میں کیا کون ہے اسے بیعت دے وچ تیرے سوال دا جواب بھی ہے نبی نے اپنا ہاتھ رکھ کے اتنے عثمان دا ہاتھ رکھ کے دسیا کہ مردے بیعت نہیں کرتے زندیاں دی بیعت ہوتی ہے نبی نو یہ پتہ سی میرا عثمان زندہ ہے نبی نو یہ پتہ سی میرا عثمان زندہ ہے ہاتھ او دا ہاتھ رب اپنا ہاتھ آکھے او دا ہاتھ رب اپنا ہاتھ آکھے ہوے کافر جیڑا وکھ آکھے او دے نال اے سارے اچھل ٹوٹ دو چن توڑ کے جوڑ وکھایا اے ہاتھ نبی دا ہاتھ دے نبی دے ہاتھ نو اللہ دا ید اللہ فوق ہے بھی ہم سونے تیرا نہیں میرا ہاتھ ہے گل سمجھو اللہ نے محبوب نو گھر کے کائنات نے فرمایا ید اللہ فوق ہے بھی ہم سونے ہاتھ تیرا نہیں یہ میرا ہے نبی نے فرمایا ہاتھ عثمان دا ہاتھ ہے ہاتھ عثمان دا ہاتھ اپنے ہاتھ اتنے رکھ کے فرمایا میرے عثمان دی بیعت یعنی معلوم ہویا کہ عثمان
کیا حیا ہے اینو آدھے نہیں محبت اور ایڈی محبت دی ایڈے حیا دے تاجدار نو ایک اٹھ کے آکھے جنوں اپنا ہی پتہ کوئی نہیں جنوں اپنے پیو دا پتہ کوئی نہیں وہ عثمان دے کٹے گانا یا عثمان دی بے ادبی کرے یا گستاخی کرے بھائی مانا ایک سوچ عثمان دا مقام کی آپ نے فرمایا گوڑیاں تو لے کے اللہ کتا کتا جنہ عورت حصہ ہے جس دن دا میں امام الانبیاء دی زیارت کی تھی اینا کھانا دے سب رکے بدعا میں تھے اس تو بعد میں ایسے حصے دے کدی نظر پائی نہیں اس بات دے کہ یہ نہ کھانے رکے بدعا میں کھتا ہے صحابہ کرام دا پیار دے کھوڑے امام الانبیاء دے نال پہلے وہ پیار ہوئے پھر گل کر ایک صحابہ ایک دے وہ سمجھے گنی جنہوں 18 واری نبی نے دنیا دے جنت دی بشارت دیتی کتنی واری 18 واری دوری لے کے بیٹھ کے رکھ دی یعنی کوئی اپنی جنت کا پتہ کر تو جانا ہے کہ نہیں ہاں تیرے ابے بھی جانا ہے تیرے باقی کسے جانا ہے کہ نہیں جانا اپنی جنت کا فکر کر تو جڑے جنتی نے انہاں جنت دی جگہ نہیں لے ہیں تیری کی اوقات ہے جنہوں نماز نہ روزہ نہ کلمہ نہ کلام نہ الف نہ بے جنہوں اسلام کا پتہ ہی نہیں وہ اٹھ کے فاروق اعظم دے بھی عثمان غنی کے ابو بکر صدیق کے فیصلے کرتا ہے حضرت عثمان غنی کا وہ مقام ہے آپ نے صحابی کا نام ہے ابو موسیٰ اشعری بولو سارے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے پیارے صحابی جی آتا ہے میں اپنے گھر کے اندر لیتے ہوئے نے حضرت جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے اپنی بیگم کو فرمایا بیگم اے میری زوجہ میرے ذرا کپڑے دھو دے میرے ذرا کو میرے حال دیکھو یار یہ بنیانے اپنے نہیں بتاتے میرے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا بیوی میرے ذرا کپڑے پورے دھو گئے ہیں ٹیپ ٹیپ کر دے ذرا میری ڈانگ کو تیل لا دے انہوں نے کہا انہوں نے کہا میرا دل کرتا ہے میں صبح جا کے نبی دے در کی چوکیداری کراؤں میں نبی دے در کی چوکیداری کرا حضرت جناب ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیوی نے رات روٹ کے کپڑے دھوتے ہیں صاف صاف جویں تہاڈے لفظاں دے اندر میں شے لا کے اتنی کٹ کے کرینا گلو دا کٹ کے کپڑے صاف ستھرے کیتے حضرت ابو موسیٰ اشعری فرماتے ہیں مسجد نبی دے اندر آئے امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے اوتھے سویر دی صحابہ کرام نماز پڑھائی ہے اوتھوں امام الانبیاء چل پے میں بھی نماز پڑھی ہے میں ڈانگ ہاتھ وچ پھڑ لئی امام الانبیاء دے پیچھے پیچھے میں بھی چل پیا امام الانبیاء چلتے چلتے ایک بیر عریس مسجد کعبہ دے کھبے پاسے گیا بیر عریس پتہ نہیں تمہیں ویکھیا ہے کہ نہیں ਉਹਦਾ ਨਾਮ بیر عریس بیر آندے نے کھوڑ عریس آندے نے وہ جڑا پالک سی ਉਹਦਾ ਨਾਮ ਸੀ بیر عریس آپ نے جا کے وہ باغ دا بوہا کھولیا بیر عریس دے کنڈے تے گئے جا کے ایک لت خو دے وچ لمکائی ایک لت حضور نے باہر رکھی تے آپ ਉਹਦੇ ਉੱਤੇ ਬਹਿ ਗਏ پیالہ پانی دا بھریا ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ایک ਕਰੋੜੀ پانی کر کے اس خو دے وچ سٹیا علماء کرام نے فرمایا جس دن دا پانی وچ گیا شاید رب میٹھا ہو گیا امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دی امی پاک دی جہی جگہ تے مقام ابا دے اوتے قبر ہے اوتھوں جانے رستے دے اندر ایک آندا ہے میں بیر
की सोने दिल करता ईसाई तेरी चौकीदारी करा, तेरे बूहे की चौकीदारी करा। इस बात सोने हाजिर होया। हजूर ने फरमाया जा पाओ दरवाजा ही दरवाजे के अंदर बह जा ते उत्थे बह के चौकीदारी कर। फरमान चाहिए जिन्होंने अल्लाह के महबूब ने अपनी बारगाह पसंद किया है और जिन्हें वो उस दरमिया जिसे चाह बाबा
मजदूरी कट पड़े गया मजदूरी की उन्हें क्या 2 दिनार मजदूरी कट 2 दिनार और बदलने चाहिए 2 दिनार लेके हजरत बिलाल का नाम है मस्जिद के अंदर आके मदर दिनार बड़ी मदर दिनार पर तो बाद हलवाई की दुकान दे गए और तो तरह के लड्डू ले सुभान अल्लाह के कल का दिन वलायत अली का गुजरे इमाम लोग की जाने वलायत अली का ऐलान 18 जिला के लोग कीता सी एक का दोवां साहबियां दे दिन ने अली का दिन भी उस्मान का दिन भी जेड़ा गुजर गया इस बात से अली का भी जिक्र हो जाए हजरत जनाब बिलाल का नाम फरमा दे मैं गया भाई की दुकान है उधर लड्डू लेके मस्जिद के दरवाजे के आगे खड़ा हो गया जिसले मैं खड़ा होया ते छोटे छोटे बच्चे लंगर वाले और लड्डू देख के ते जिवें मुंह में पानी आ जांदा खलो गए और नाले छापर वाले वेंदे ने ते नाल बाबे वाले वेंदे ने ते बाबे मारे बाबा लड्डू दे वो बाबा कहने लगा लड्डू थानू देंगा पर लड्डू की कीमत चाहिए लड्डू की कीमत चाहिए बगैर कीमत तो नहीं मिलेगा वो कहने लगे बाबा साढ़े को देखा साड़ी पैसा कोई नहीं ये साढ़े को ना माल ना दौलत ना पैसा ना रुपया किवें तेनू कीमत देंगे पहले वो कहना कहने लगा पैसे की लोड़ नहीं दिनारा की लोड़ नहीं दिरहमां की लोड़ नहीं कोई कीमत नहीं इहदी कीमत सिर्फ ये लड्डू भर लो मुंह च पा के खाते जाओ ते नाल गली दे विच ऐलान करते जाओ अली हक के
नहीं। बाबा परेशान होया, उन्हें भरा के थोड़ी जी ठीकरी लगी, ठीकरी के कोल जनाब ने लिख ना भी मदीने आयो, ऐसा बाल निकला सजना, बाल गया मोहब्बत से फौज नस गई, बाल मुक गया फौज नस गई है, अब कौन बाल आएगा तो फौज काम करेगी। मैं ये चाहना ना गलियां के अंदर अली अपनियां वादा निकलन, निकली वो ठीकरी आसमान पर बड़ा लगी थी, जिसने वो वापस आई वो दे तुझे फंस लगी है, ऐ बल और परेशान ना मालक जो रे होन आटा मुकन दे नहीं। अली मौला अली मौला अली मौला अली मौला अली मौला मालक जो रे होन ਤੁਸੀਂ ਵੀ ਅੱਗੇ ਨਹੀਂ ਕਰਦੇ ਹੋਣਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਾਲਕ ਸਮਝੋ, ਮਾਲਕ ਸਮਝੋ, ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਤੇ ਕੱਢ ਲਗਾ ਦੇ ਦੇ नहीं। बाबा परेशान हो गया, तो आवाज आई मालक जिਉਂਦੇ ਹੋਣ ਤੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ परेशानी करने की लोड़ नहीं। हो कहना कि फिर दसो मैनूं मैं की करा, उन्हें क्या हो तू असीं शहंशाह वलायत असीं मदीने वाले आ, इमाम नबी आ चाहिए मदीने सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने वाले आ, इंज कर अपने को 2000 बना दे, 2000 पराठ में कोई की करना मैं तेरे अल्लाह के कारे को जाके कोठे बना ते वो कोठे जेड़े ने उन्हां नूं बेच के ते नाम बुलंद कर। बाबा का मुंडाना जुड़ गया रहंदा जाके किनारे ओथे पैरां दे उत्ते ना रेत पा के घरौटे बनाउण लग पिया ते सवेर दा टाइम होया ते ज़ुबैदा कदमों लगी, जिसने लगी ते उन्हें कहा वे तना की क्या करना है, उन्हें कहा तुम्हें की कहनी है तेरे दिसदा नहीं मैं कोठे जन्नत दे बनाउण दे हां। उन्हें कहा फिर बेचेगा, उन्हें कहा हां बेचांगा, उन्हें कहा की कीमत, उन्हें कहा जरा काले 9 लाख हजार पाए दे दे कोठा जन्नत दा ले ले। सस्ता सौदा सी उन्हें इनका ध्यान आया, ला के बाबे नूं दिता, दलाल ने हाथ फड़िया उन्हें तोड़िया, ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ 2 ਮੋਤੀ ਰੱਖ ਲੈ, ਬਾਕੀ ਦਰਿਆ ਦਾ ਜਲਾ ਵਿੱਚ ਛੱਡ ਦਿੱਤੇ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੀ ਚੱਲਿਆ ਤੈਨੂੰ ਇਹ ਪਤਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿੰਨਾ ਕੀਮਤੀ ਹਾਰ ਸੀ, ਇਹ ਰੋਜ਼ ਮੋਤੀ ਵੇਚੀ ਜਾਣਾ, ਅਲੀ ਅਲੀ ਕਰਾਈ ਜਾਣਾ, रोज मोती बेचे आली अली कराया वो की कीता ही। मैं रोज कहना कहने लगा मैं कमला नहीं कमली क्यों है, मेरे कितने बड़े मालक सही ने, मैं आज का खर्चा रख लिया है, बाकी दरिया ही छोड़ दिता है, कल जाऊंगा राह का मालक दे देंगे। एडा कमल ईमान नाल लोका है ऐ जिदा रवांगा ते कल फिर खर्चा मिल जाएगा। उन्हें जनाब वो बनाया, उन्हें क्या कोठा बन गया, उन्हें क्या संभाल के करके ढा दिता, लग हमारी कोठा ढा दिता, मैं रोजाना कह लगा ले इथे रह गई उथे बन गई, इथे खत्म हो गया, उथे तमीर हो गया। वो अपनी सहेलियां नाल फिर के वापस आई, शाम का टाइम होया, अपने बिस्तर पे लेटी बादशाह दी गले पई ना, जिसने ਉਹਦੇ गले ते हार कोई ना, उन्हें पूछा तो कहता हार किथे, उन्हें क्या मैं बेच दिता है, उन्हें क्या का किवें बेचिया, काहे वास्ते बेचे, उन्हें क्या किन्ने दा बेचे, उन्हें क्या जन्नत दे कोठे दे बदले बेचे है, जन्नत दा कोठा लियाए ते हार दिता है। उन्हां क्या बंदा मरन तो पिछे जगह ते जांदा ते फिर उन्हें कोठा ला बड़ा तू जिउंदे आ केड़ा कोठा ला बड़ा है, वो बिजली करन लग पिया, बीवी सी ओदी, वो बिजली करदा करदा सौ गया, वो बिजली करादी सौ गई, दोवें जी सौ गए। अद्धी रात का वेला होया, आपू कश्मीर को खावा वाली हो के फिर जन्नत दे महल्ले ते जन्नत दी गलियां ते महल्ले ने उन्हां च टुरिया जांदा है। अगे चलदे एक महल आया, ਉਹਦੇ ਉੱਤੇ लिखिया है कसरे ज़ुबैदा, सुभान अल्लाह, ज़ुबैदा दा महल। उन्हें कहा कोई बात नहीं, जन्नत में मेरी कुड़ी दा महल ते मैं ਉਹਦਾ ਖਾਵਾਂ ਤਾਂ ਫਿਰ मैं भी नाल ही आना। ਉਹ जिसने कहा ना महल दे करीब ही चलो अंदर जाते हैं, जब के दरबार खलोते सर फरीदा में तो जनाब किधर, वो जनाब किधर चुने होते हो, उन्हें कहा तो पता नहीं है उसके कसरे ज़ुबैदा लिखे मेरी बीवी दा महल, उन्हें कहा तेरी बीवी दा तेरा नहीं, तेरी बीवी दा है
हारून रशीद कह लगा कल की जी तरीका सी हार के बदले मेरे को पूरा काज मंगन गया उन्हें क्या कल वाली गाज अज पिछी सी तू वेख के लगा होना है कल वाली गाज नहीं सी वो बगैर में कदों सौदा कीता है तू तो जान तो धक्का खा के पीछा लगा होना है इस वास्ते कोठा तेरी मर्जी का कीमत मेरी मर्जी की सोने उस्मान
वालम ने फरमाया तुहाडे तो कोई है जिहड़ा इस मालवा की जगह खरीदे कोई आधा जगह खरीदे सारे खामोश हजरत उस्मान गनी उठे उस्मान गनी ने अर्ज की या रसूल अल्लाह मैं खरीदा जेब में पैसे पाए आज की जन्नतुल वकील की जगह है बोलो सारे जन्नतुल वकील की जाके ज़ियारत करते हो ये जगह उस्मान गनी ने उस दौर के अंदर बाद रहता जो 35,000 बाद 40,000 दिनार की आपने खरीद के रजिस्ट्री हजूर के नाम करवा के हजूर की बारगाह में पेश की इधर रजिस्ट्री पेश की थी उधर जिब्रील आया उन्हें क्या रब आला मेरी रजिस्ट्री भी ले लो जिन्हें ये जगह खरीदी हो जल्दी है किनिया को जनता गिर के दसा हजरत उस्मान गनी ने जिथे जन्नतुल वकील जिहदे विच फातिमा ज़हरा दी कबर जिहदे विच इमाम हसन दी कबर इमाम जाफर सादिक दी कबर लाखों इमामां दी कबरां सहाबा